محمد وآل محمد مجلس دی قبولیت واسطے صلوات سرکار صاحب العصر والزمان دے ظہور واسطے کھلے چہرے نال صلوات یا قائم آل محمد دعا گوہاں پروردگار عالم تسا سارے دا ای عظیم بارگاہ تے ٹورا ہے اپنی بارگاہ منظور تے مقبول فرما لے رب کائنات میرا مالک و خالق اے سارے حیدری برادران جتنے بھی ہیں ساڑھے بھائی جابر صاحب دے جتنے بھائی ہیں میرا مالک انہاں دی زندگیاں دراز فرما انہاں دے ویڑے وسدے رون میرا مالک انہاں دن دوگنی رات چگنی ترقی نصیب فرما ان گزارش اس طرح ہے کہ پڑھن والے پڑھ گئے تے سنن والے سارے تو ٹر گئے تے ہوں بندے رہ گئے گنتی دے 5 تسی بیٹھے ہو تے 3 80 ٹھیک ہے تے گھبراونا بالکل نہیں ٹھیک ہے اسی کلے ہی نہ ساؤنڈ بھی لگا ہویا کیمرے بھی لگے ہوئے ٹھیک ہے بسم اللہ تو میرے تو بعد پڑھن والے بڑے قیمتی لوگ بیٹھے تے میں تے انہاں دا جوڑے بردار ہاں میرے تو بعد بڑی بڑی ہستی بیٹھی ہے تے بالکل اچھی گل ہے میں ذرا تانوں سائی کڈا لینا پانی شانی پی لو میری خیر ہے جڑا بعد ہی بندہ بیٹھے لازمی سنائے جتھے جتھے تک میری آواز جا رہی مل کے صلوات پڑھوا لے محمد دی ذات پہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت چلو زبانہ پاک کریے کھلے چہرے نال صلوات پڑھو اللہ اجازت ہے کہ بسم اللہ تجھ کو سونے دے بوئے تے نگاہ دیا گالی میں نہیں بڑھتی جڑا تائی محمد دی جتی دا طواف نہ کریے بندہ حاجی نہیں بندا کائنات تے لکھاں سجدے کریے جڑا تائی سجدہ دا احترام نہ کریے بندہ مومن نہیں بندا تجھ کو سونے دے ہوئے تے نگاہ فرج میں لا بیٹھا بہوں اچھا ہاں چلو شاہ جانے تے راہ جانے ہاں صلوات پڑھوا لے محمد دی ذات تجھ کو سونے دے بوے تے نگاہاں دیاں ویکھیں آتن طریقہ سمجھاواں تو منگ حسنین دا صدقہ عطاواں دیاں یا علی یا علی حیا کرے اس دنیا تے نبی دیال دا بندیا حیا کرے اس دنیا تے حیا کرے اس دنیا تے
دسیا کیا قبر وچ اپنیاں بندیاں حیاواں دیاں قبر وچ اپنیاں بندیاں حیاواں دیاں صلوات پڑھوا لے محمد دی ذات تے دنیا دار نہایت توجہ جی دنیا دار کوشش کر دین بادشاہ علی دے بارے چ بحث کر دین ہاں او مولانا اسماعیل صاحب بادے مولوی تقریر پہ کرے میں تھوڑی توجہ واسطے گل کرنا چاہتا کہ مولوی تقریر کی جنت دیا ہورا بہت سونیاں چھپڑ دی ڈڈی شرماواں لگ پہ ڈڈو پوچھ دین بھائی تو کیوں شرماندی پئی ہے اس آخیا چپ کرے جتنیاں گلاں دسیاں جا رہی ہیں میرے بارے ہی دسیاں جا رہی ہیں تک گل یہ مولانا اسماعیل آل اللہ مقام ہو مالک انہوں نے غریق رحمت کرے اللہ انہوں نے درجات بلند فرمایا انہوں نے کیا ہوئے کتھے چھپڑ دی ڈڈی تے کتھے جنت دا حور تے کتھے ٹکے ٹکے دے ملہ تے کتھے محمد دا نور نہ گھبراویں تے نہ ڈولی تو نعرہ حیدری لاویں نہ گھبراویں تے نہ ڈولی تو نعرہ حیدری لاویں پراں پھر اپنے تو بندیا بلاواں دیاں بسم اللہ پراں پھر اپنے تو بندیا بلاواں دیاں صلوات پڑھو آل محمد دی ذات تے بس ایک قصیدہ اور تے دو مصائب دے جملے تے یا علی یا علی مرزا دبیر دے بڑا پیارا جا کلام مرزا صاحب فرمانے جو روزہ شاہ کربلا تک پہنچا توجہ ہے اصل ایک پتہ نہیں گل کہ میں ذرا توجہ کرو بھائی انہاں ساؤنڈاں دا بڑا شور ہے ٹھیک نا ہاں ہے آواز اچھا لگ رہا لیکن یہ کہ تسی بھی ہن سن کے تھکے بیٹھے ہو تو میں تانوں بور تو کرنا نہیں نا جے وچوں 5 بندے ہور اٹھ گئے تو مڑ میں کدن تو سناونا کوئی نہیں ہاں جو روزہ شاہ کربلا تک پہنچا معراج کی اس نے وہ عرش اولا تک پہنچا موجود تو خدا ہر جگہ پہ ہے مگر دبیر پہنچا جو حسین تک وہ خدا تک پہنچا وکھری کائنات تو بس تے حسین دے وکھری کائنات جو بس تے حسین دے وکھری کائنات جو بس تے حسین چل سمجھ آ رہی میری سارے بھائیوں نے بسم اللہ حسین دے وکھرے میرا جابر برا آ گیا ہے یہ 100 بندیاں دے برابر ہے اگے آؤ سرکار اتنے میرے کول آؤ اونچا نعرہ حیدری جی میں پیا حسین میں پوچھیا بری پاک لطیف کولوں میں پوچھیا
سخی شاہ چنچرا کولوں میں عرض کی تھی سخی لال شاہ بری امام کولوں میں پوچھیا شاہ شمس تبریز ملتان والے کو میں پوچھیا سخی لال شاہ باغ کلندر تو ہر ولی دی آواز آئی ہے وکھری کائنات تو بستے حسین دے وکھری کائنات تو بستے حسین دے میں ہاتھ جوڑ کے ہر ولی دی قبر دی زیارت کیتی ہے میرا ایمان ہے بطول دے پتر جتھے جتھے دفن ہیں انہاں دی زیارت کرنا پورے کربلا دی زیارت دا ثواب ہے جتھے جتھے میرے مرشد بیٹھے ہیں انہاں واسطے توجہ چاہنا عرض ایو کچھ پہ کردہ مقام روحانیت عقیدت قبلہ سوال کیتا آقا مرشد شہزادے دنیا دی بادشاہیاں نو زوال آنن 21 توپاں دی سلامی جاندن تے چور تے ڈاکو سرکار تواڈی بادشاہی ہے قیامت تک راسی آخر اس بادشاہی دا عروج در عروج اس بادشاہی دی وجہ کیا ہے جڑا ہر سیدزادے جواب دیتا ہے دسانا چاہنا ہے وکھری کائنات تو ابستی حسین دی بن گئے سران دا تاج ہے ہستے حسین ہر سیدزادے دی ایو آواز آئی ہے دبیر حسین ساکو تاج بطول دے پتر پوائن وکھری کائنات چوں ابستی حسین دی بن گئی سران دا تاج ہستے حسین بن گئے سران دا تاج ہستے حسین دے بسم اللہ کرا ایسا نشا ہے چڑھیا نانے دے دین دا ایسا نشا ہے چڑھیا نانے دے دین دا ایسا نشا ہے چڑھیا نانے دے دین دا آلت نہ سر کٹا کہ بے مستے حسین دے آلت نہ سر کٹا کہ بے مستے حسین دے دنیا تے کیڑی خوش نصیب شیعہ قوم جندہ مرشد ہوئے جندہ سر نیزے تے قرآن پڑھ گیا ورنہ کئی لوگوں دے مرشد ہے جنہ کل زنانیاں پوچھیا اس مسئلے دا حل قرآن اچ پھلانی جائیے اگو سرکار رہا کیا افسوس میں یہ آیت زندگی چ پڑھی ہی نہیں جنہ دے پیر نے دے تے قرآن پڑھن او شیعہ قوم بڑی خوش نصیب تیرے ایسے پیرن ایک رکعت تو دوئی رکعت وچ پیر رکھن قرآن مک جاند ہے ایت گل دنیا داراں واسطے حقیقت قرآن ہے نہیں 5 تے 12 دسانا چاہنا دنیا آدھی دوں شہزادے دی جنگ ہے نہیں بابا گل ہے نہیں کٹیا بھی سر حسین دا نیزے تے ہائی بلند کٹیا بھی سر حسین دا نیزے تے ہائی بلند کٹیا بھی سر حسین دا ہو نیزے تے ہائی بلند منظور نہیں سے رب نو بھی پستے حسین دے منظور نہیں میرا برا امیر حسین نو بھی پستے
حسین دے ہن میری عرض اے میں تساں سارے ایتھے بیٹھ کے سنیا تسی ایتھے میرے کول تشریف لیاؤ ذرا اے باجیاں ہوندیاں زاکراں دیاں بھی یا بسم اللہ کرا مولا تہاڈی زندگی دراز فرماوے تہاڈی نظر ثانی آتے میں بسم اللہ میں احسان لا ہی نہ سکدا تساں اے تہاڈی خدمت شعر پیش کر رہے ہیں بسم اللہ پیش کر رہے ہیں عرض کیڑی کر رہے ہیں اے دیکھو مکان بناندی دنیا باہر اپنے نام دیا تختیاں لاندی انجے گل ہے جس دا مکان اس دا ہوندا بوئے تے نام جس دا مکان اس دا ہوندا بوئے تے نام جس دا مکان اس دا ہوندا بوئے تے نام اسلام دے بوئے اوتے تخت حسین دے اسلام دے تخت حسین دے جلدی جلدی مصرع سنائی ونجا اے آج کل دے دور دے شیعہ انٹرنیٹ فیس بک ٹویٹر یوٹیوب ساری دیاڑ نماز دا پتہ ہی کوئی نہیں جی لیکن کمال جنت ضرور ویسن میرے مولا علی دے او شیعہ جڑے اگے کھڑے ہو سن ابو ذر مقداد سلیمان توجہ ہے آکسن او ترقی والے دور دے شیعہ تسی جنت وچ کیویں آ گئے ہو شاعرہ دے میں انہوں نے جڑا جواب دیتا ہے فرد ثانی تے غور کرنے ہیں بھائی اعمال ساڈے تھوڑے اس گل نو من دیاں اعمال ساڈے تھوڑے اس گل نو من دیاں ہاں توجہ پر مل گئے صراط تو کشتے حسین دے ہائے ہائے پر مل گئے صراط تو کشتے حسین دے پر مل گئے صراط تو کشتے حسین دے عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی آباد کس طرح سے صحن فاطمی ہوا کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا بس ہک دا ہک بن تے ممبر میں اپنے بھرا نو دیواں مولا نے دی زندگیاں دراز فرماوے توجہ میرے پاسے رکھنی ہے بابا دواں جانا دے سردار دا فرمان ہے الحسین مصباح الہدا والسفینۃ النجات میرا پتر حسین ہدایت دا چراغ ہے تے نجات دی کشتی ہے لیکن حسین نو نانے دی امت بخشواون واسطے بہت وڈیاں قربانیاں دیونیاں پیاں او قربانیاں جیڑیاں نبی بھی نہ دے سکدے کسے دی ہمت ہی نہ آئی حسین نے او ساریاں قربانیاں پیش کیتیاں ہن جنت حسین دیے جس نو چاہے دے چاہ جس نو چاہے اسے وڑا نہیں نہ دے بس توجہ ہاستے تو ہاستے دو گلنا کیتیاں چایا خون آلودہ او خنجر دوبارہ کہ حسین دی نسل مقام تے سجاد دے گل تے آ گل رکھے آئے اکبر دیاں پھپھیاں ماما چند منٹ توجہ میرے پاسے کر سو ہنج جانے تے شام دی مسافر آ جانے یزید ملعون دا دربار لگا ہویا ہے قاتل آئے نے نام گھن دے رہن جدہ شمر ملعون آیا ہے اس انعام منگیا ہے یزید انعام دیتا ہے اس انعام سٹ چھوڑے آدھے بغیرت انعام کیوں نہ گیدہ آدھے انعام تھوڑا ہے میں ظلم بہوں کی تین آدھے میں حسین دی اس دینو گھوڑیا نال بجائے جڑے بابے دی سینے دی سمدھی آئی کمینہ آدھے میں جڑا علی دی دید سر تو چادر لائیے چادر ہی نہیں لتی علی دی دید سر زخمی ہو گئی آئے
بغیرت آدھا ہے میں اتنے ظلم کیتے ہیں تو میرے ظلمہ دی قیمت میں نہ دے سکدا اے یزید دے پاسے ویکھ کے کمینہ آدھا ہے لیکن ایک میری خواہش تو پوری کیتی کوئی نہیں آدھا ہے اللہ لعنت کرئی اتنے ظلم تو بعد بھی تیری کوئی حسرت رہ گئی ہے بغیرت یزید آدھا ہے میں تین آکھیا سجاد نو مار چھوڑ حسین دی نسل مکوے سی تو سجاد نو ماریا کوئی نہیں او ویک سجاد کڑیاں پاک دربار وچ کھلے شمر ملعون آدھا یزید انج نہ گل کر میں بڑی دفعہ کوشش کیتی ہے لیکن ماحول ایسا بن گئے آدھے دسا کیڑا ماحول ہے کمینہ آدھے چایا خون آلودہ اوے خنجر دوبارہ وہ خنجر جہاں نال میں حسین نو ماریا او خنجر دوبارہ کہ حسین دی نسل مقاما او تے سجاد دے گل تے آ گل رکھے آئے اکبر دیو میں صدقے پھپیاں ماواں آدھے وال کیا کیتے کمینہ آدھے منظر دیکھ کے او سوچیا میں نہ خنجار چلاواں کمینہ دیا پہ مر ویسی اندے سامنے کھڑ کے اندی ماں دا برکا لاواں آدھے غیرت تو خون پیا روندئی اینو بازار تے دربار خون روا گئے نہیں بسم اللہ زوار میرے مولا تھا زوار جی کمینہ دے چایا خون آلودہ او خنجر دوبارہ کہ حسین دی نسل مقاما تے سجاد دے گل تے آ گل رکھے آئے اکبر دیاں پھپیاں ماما بغیرت دے منظر دیکھ کے سوچیا میں نہ خنجر چلاواں آپ پہ مر ویسی اندے سامنے کھڑ کے اندی ماں دا برکا او میں صدقے اللہ لعنت اللہ دائم ملعونین من یومنا الى هذا یوم الدین او بسم اللہ قبلہ اجازت ہے تجھ پڑھ دوں او بسم اللہ اب آپ کے سامنے ذاکر بیعت جناب ظفر عباس رتن صاحب جو اپنے مخصوص انداز میں ذکر محمود و آل محمد بیان فرمائیں گے ان کے فوراً بعد اسرا اور سنجنوی صاحب پڑھیں گے جو منبر پر بیٹھے ہیں ذاکر صاحب کی آمد کریں اور بلند تر صلوات